جدہ بھی کوئی چیز بھی درود ہوئے نعت ہوئے قبلہ بابا جی رحمت اللہ علیہ فرمائے کہ سرکار نال جنہاں بھی محبت کر انے با محبت صرف خدا نہ من صرف خدا نہ من فرمایا گنتی امنتی سے چھٹے نانو انے با محبت کر جنہاں بھی محبت کر دل نال محبت کر پھر رحمت کے دروازے کھلتے دیکھیں اچھی آواز نال این نیت نال درود پڑھو سرکار دی ذات دے کہ الحمدللہ مدینے والے دا ویسے ہی کرم ہے سارے اتے قبر حشر سپن زہرا دے بابے دا دیدار بھی نصیب تھی ہوئے حسین دے نانے دی شفاعت اچھی آواز نال تو پڑھو شاباش الصلاۃ والسلام السلام علیکہ یا رسول اللہ بل بڑی بات یہ ہے کہ درود و سلام آیا سنیا دے حصے دے یہ درود و سلام آیا سنی یا کوئی نہیں پڑھتا صرف درود و سلام سنی پڑھ دینا الحمدللہ ٹھیک ہے نا جی باقی کہیں حصے دے خوش نصیب ہے ایسا اچھا بات یہ ہے کہ بھئی اچھا نماز جس ٹائم پڑھ دیا نا نماز اس ٹائم میں جڑے مونڈیاں دے بیٹھے نا کندھیاں دے لکھن والے نیکی لکھن والا یہ برائی لکھن والا بندہ کوئی نیکی کرے نا جس ٹائم لوگی یہ فرشتہ دی قلم رک ویندی ہے یہ لکھن شروع کر دے جرا اللہ معاف کرے کہ برائی تھی بنجے بل ایندا قلم رک ویندے ایندا قلم جناب شروع تھی ویندے ہیں جی لیکن انسان دی زندگی دے اندر ایک وقت ایہو جیاں بھی آندے عبادت دا کہ جنہاں توہے فرشتے حرکت چاہ بینن اے بھی قلم چھے دے ایکو بھی اللہ دے تو بھی قلم چاہ بارگاہ رب العالمین دے اندر آدھے مالک اے نیکی دا کام اندہ لکھنا ہے میرا لکھنا کوئی نہیں میں کس واسطے لکھا میرا تا تک ہی نہیں بڑھتا میں تا بیٹھا آرام نال جب تک اے بندہ یہ علی نیکی کریں دا رہنے سی اللہ اکبر اے نیکیاں اے لکھیں دا رہنے سی میں بڑے سکون نال بیٹھا اللہ فرمائے نماز علی نیکی آلہ ہے پڑھنی چاہتی ہے سرکار دے غلامہ کو وہ بات علیحدہ ہے فرمایا روزہ علیحدہ ہے قرآن دی تلاوت علیحدہ رزق حلال علیحدہ سارے نیکیاں معاملے اکلا لکھ دے لیکن ایک وقت کے اندر ایک معاملہ نیکی آلہ ایہو جی ہمیں آدھے جنہاں روح فرشتے جناب من قلم حرکت گھن کے آنے ایمان والوں کہا وقت ہے جنہاں بندہ سرکار دی ذات تے پڑھ دے درود امام الانبیاء دی ذات تے پڑھ دے درود اللہ فرمے دے این فرشتے کو تو بھی قلم چاہ اے فرشتے تو بھی قلم چاہ مالک میں بھی قلم چاہاں اللہ آدھے جب تک اے بندہ میرے یار دی ذات تے درود پڑھتا رہ بجے اے فرشتے تو انہیں نیکیاں دے میں اضافہ کریں گا رہ بجے تو انہیں گناہ میں دے گا رہ کیا بات ہے اللہ اکبر یا رسول اللہ حق شاریہ یا زندہ باد سبحان زاہد جنت میں جنت ہی پریشان پر ٹھیک کیا توڑے بدکار دے مجرم ہم تو دوزخ تائیں دھلوید کیا تھے سونے مدنی دا اشارہ دوزخ دے دروازے دے رکوید کیا میٹھے مدنی دا نا جو چمدہ ہم کیوں عمل جو آپ افید کیا کیوں عمل جو آپ ایک مرتبہ اول سرکار کی ذات درود انشاءاللہ وی اللہ ذکر تیرے یار دا مولا کرے دار منا وطن دی کتنی پیاری ہوتی ہے کیا بات ہے وطن دی لاکے دی مٹی پیاری ہوتی ہے ایمان والو
سبوت ہوئے سرکار دے نال محبت پڑھو سار مل کے ذکر تیرے یار دا مولا کریدا ایمان والو اس نبی واسطے بولو جیڑا جمے دنیا دے اتے آئے امت دی گود بات دے اندر امت دا دودھ بات دے اندر امت دی بخشش دی دعا پہ ذکر تیرے یار دا مولا کریدا رہے وجہ ذکر تیرے یار دا مولا کریدا رہے وجہ تو بھی راضی میں اپنا کمال مہربانی تو بھی راضی میں بھی اپنا ٹھہریدا تیرا میرا کیا بات ہے تیرا میرا آپ کو تیرا میرا ایک جو ہے محبوب تیرا میرا ایک جو ہے محبوب تاول ہی کروں عرش دے تو نہ گھنے اتھ میں چھمیدا عرش سے تو نہ گھنے اتھ میں چھمیدا اللہ دی حمد و ثنا لا محدود کرو محمد والے محمد دی ذات دے دل دی گہرائیاں نال دعا ہے اللہ رب العالمین آج بھی یہ سونی محفل بلاد مصطفیٰ اللہ قبول و منظور فرماوے حضرات شیبکار ماشاءاللہ سٹیج دوتے مجمع دے اندر میرے سرہ دے تاج علماء حضرات موجود ہیں اللہ سب کو عمر خضری عطا فرماوے عاشقان مصطفیٰ دا مجمع حضرات شیبکار اللہ سب تک اور آمنہ قبول و منظور فرماوے بانیان محفل دی اس کابش اللہ قبول فرما کے رزق کی خیر و برکت عطا فرماوے حضرات محترم لمبی چوڑی بات کوئی نہیں بس یہ میں مختصر دن حاضری ہے جنہ استادہ میں شگرد ہاں کعبت حوالے نال انہوں نے میرے کو ایک جملہ یہ میں سکھایا ہاں فرمایا ہمیں چشتی صاحب گال یہ ہے کہ بھئی سرکار دی حدیث بھی ہے خیر الامور اوساطھا کہ بھئی درمیانی راہ پکڑی کرو اتنے جناب میں سکین تعالیٰ بیان بھی نہ ہوئے کہ لوگاں دی پیاس باقی رہ بنے ہاں تے گھنٹیاں لائی نہ ہوئے کہ لوگ تھک بنے جنہیں منٹاں نہ ہوئے میں کہہ دوں ریٹ ٹھیک ہے ٹھیک ہے نا جی بس میں انشاءاللہ منٹاں نہ مولوی ہاں انہیں 100 منٹ بیان کر گئے سبحان اللہ 100 منٹ باقی حساب رات بستر دے من کر ہے سبحان اللہ کی آگے بیٹھ سرکار کی بات کرنی ہے میں سمجھ آوے تو والمی سبحان اللہ نہ آوے تو والمی حضرات اسی وقت
میں رب العالمین دی لا رہا کتاب قرآن مجید فرقان حمید کیوں سرکار دی عظمت دی آیات مقدسہ پڑھی اور یاد رکھو سرکار دی شان دی اندر جتنیاں آیات بینات ہیں سرکار دا سب میلاد بیان کرے اور یاد رکھا ہے کہ صرف محفل میلاد جڑا ہے نا صرف یہ نہیں کہ ایسا ایک پنڈال سجینے ہیں یا جناب من سٹیج لنگر یہ وہ سرکار دا میلاد انہاں چیزاں دا محتاج نہیں تساں جتنے حضرات بیٹھے ہو یعنی جنن بھی اللہ دے قرآن دی تلاوت کریں دے ہو جنن بھی سرکار دیاں شانہ والا آیات تے بینات دی تلاوت تھی دیئے بظاہر تبحالی میری قرآن دی تلاوت پہ تھی دی ہوں دیئے حقیقت وچ محمد دا میلاد بیان بظاہر طور دے قبلہ تراوی پہ تھی دی ہوں دیئے حقیقت وچ نبی دا میلاد پہ تھی دا ہوں دے بظاہر طور دے تیری میری نماز پہ تھی ہوں دیئے حقیقت ایک نبی دا ملاد پہ تھی ہو دے قاری قرآن درس قرآن پڑھانا لے استاد صاحبان جنہاں قبلہ بالوں دی منزل سن دیں سب کی سن دیں سبق سن دیں اللہ دا قرآن پہ پڑھی دا ہوں دے حقیقت دے محمد مصطفیٰ دا ملاد جیڑے مدرسے جمان جتھا قرآن پڑھی دا پیا ہوں دے جتنا روکے لیکن نبی دا میلاد رکدا نہیں بھاویں پنڈال وچ نہ ہی آویں اپنے مدرسیاں دے وچ اللہ پاک اپنے محبوب دا میلاد ہونا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن میلاد مصطفیٰ علماء اہل سنت میں اپنی گفتگو دا آغاز ڈائریکٹر سے بات کو شروع کیا کرے نا کہ توالے دے میرے پاک نبی سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک نبی دا نور حضرت عبداللہ پاک دی پیشانی تو حضرت آمینہ پاک دے پیٹ مبارک دی اندر جرن منتقل کیا سرکار دے والدین دا نکاح کیا جمعرات دی رات ہے جمعرات دی جمہار دین دا نکاح کیا سرکار دی اماں پاک جمعرات علی رات کو سرکار دے اب دے کو تشریف کرنا ہے